हमारे YouTube चैनल नईम ऑफिशियल स्टूडियो को सब्सक्राइब करें, लाइक करें, शेयर करें एंड कमेंट्स करें। اون علی تمام مزس مهمان دست یار برادری اون دی دوست با تنویر انجم تو درمیان بہت بہت شکریہ تنہائیاں دے زندان دے وچ مینوں تھا پیا ہجر مرے دئی جدا توئے مجبور تے دکھ نہیں بڑھنے ابرار دا دل جھگڑے وے سیال برادری دی فرمائش ہے بہو یار بنا ہو گئے